کونے دے والی دے غلامہ تینوں میں دسدا جاواں تیری تے میری عزت ساڈے اعمال دی وجہ تو نہیں آمینہ دے لال دی وجہ تو ہے تیری تے میری عزت ساڈے اعمال دی وجہ تو نہیں کیتی جا رہی اج ساڈی عزت سلامت ہے ساڈی عزت آمینہ دے لال دی وجہ تو کیتی جا رہی پچھلیاں قوماں گناہ کر دیاں نے جے نکا گناہ کر دیا انہاں دے دیوار تے لکھیا جانا جے بڑا گناہ کرن انہاں دے متھے تے لکھیا جاوے پچھلیاں قوماں دا اصول ہے انہاں دے کپڑے نو پلیتی لگ دے کپڑا کٹیا جاندا انہاں دے جسم نو پلیتی لگ دے جسم کٹیا جاندا میرے تے تیرے نبی دی وجہ تو جے ساڈے کپڑے نو پلیتی لگ جائے یا اللہ پچھلیاں قوماں دے کپڑے نو پلیتی لگ دے کپڑا کٹیا جاندے جسم تے پلیتی لگ دے جسم کٹیا جاندے ربا مولوی آدم دے جسم تے پلیتی لگ گئی ہے یا اللہ جسم کٹا آواز قدرت آئی جسم نہیں کٹنا اتے پانی بہا جسم پاک کر دیواں گا یا اللہ پچھلیاں قوماں دے جسم کٹ نہیں آ رہیاں جدو ساڈی باری آئی پانی دے نال پاک کیوں کی تئی آواز قدرت آئی اونا دا سائیو رے تواڈا سائیو اونا دا سائیو رے تواڈا سائیو رے اونا دا مالک ہو رے تواڈا مالک ہو رے تواڈے گناہاں ول ویکھاں یا اپنے یار دی یاری ول ویکھاں پتہ لگا جے تیری تے میری عزت کیتی جا رہی ساڈے اعمال دی وجہ تو نہیں کیتی جا رہی آمینہ دے لال دی وجہ تو کیتی جا رہی جے سویرے کو خشک مولوی آ کے میلاد چوک والیاں نو آکھے راتی ایڈا جلسہ کیوں کرایا جے اینے غلامان بلا کے نات خانان بلا کے ساری رات پیسے کیوں دیتے رہے ہو انہیاں لیٹا کیوں لائیاں تے میں میلاد چوک دی ساری کمیٹی نو کہہ رہا اس خشک مولوی نو جواب دے کے آکھیا جے منہ بند کر لے تینوں نہیں پتا چاند چڑھیا آیا میدانے والدہ چاند چڑھیا آیا میدانے والدہ کوئی سونا نہیں سونے دے والدہ کوئی سونا نہیں سونے دے قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ احباب کے سامنے تلاوت کی تھی خالق کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا سادہ جا ترجمہ یہ بنا دے کہ اللہ فرما دے کہ میں مومنہ تے احسان کیتا کہ انہاں نو شان والا رسول عطا فرمایا اللہ کریم نے سانو ویکھن واسطے اکھاں عطا کیتیاں میرے اللہ دا احسان ہے بولن واسطے زبان دیتی رب دا احسان ہے پکڑن واسطے ہاتھ دیتے اللہ دا احسان ہے چلن واسطے پاؤں دیتے اللہ دا احسان ہے سنن واسطے رب کریم نے کان عطا کیتے اللہ دا احسان ہے لیکن قرآن وچ رب نے یہ نہیں فرمایا کہ میں تینوں اکھیاں دیتیاں احسان کیتا ہاتھ دیتے احسان کیتا پاؤں دیتے احسان کیتا زبان دیتی احسان کیتا یا اللہ انہیں احسان کیتے نے ایک بھی نہیں جتلایا جدو آئی نا یار دی واری فرمایا میں یار دیتا ہے احسان کیتا ہے میں یار دیتا ہے احسان کیتا یا اللہ انہیں احسان کیتے ایک بھی نہیں جتلایا یار دے کے کیوں فرمایا اپنا یار کسی نو کوئی نہیں دیندا میں احسان کیتا ہے تو انو اپنا یار ہی دے دیتا ہے میں احسان کیتا میں تو ہانو اپنا یار تے اپنا محبوب عطا فرمایا عزیزانے گرامی یہ قدر قرآن دی یہی آیت میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دی دلیل ہے اج لوگ ساڈے تے اعتراض کرتے ہیں دیکھو نا جی نبی آئے تے آ کے تر گئے تسی ہن کادا میلاد کردے ہو میری یہ چادر ہے یہ میری ضرورت ہے میں قبلہ شاہ صاحب کو پیش کر کے کہا شاہ جی یہ چادر میں تانوں دے دیتی ہے حالانکہ چادر بغیر میرا بھی گزارا نہیں یہ میری محبوب ہے میری ضرورت ہے یہ دے بغیر میرا گزارا تے میں قبلہ شاہ صاحب کو دے دیا تے میں شاہ صاحب سے کی کیتا ہے احسان کیتا تے ماں پر مکے تے گڈی کو جا کے کہا شاہ جی چادر واپس دیو احسان رہ گیا بولو دے صحیح جے دے کے چادر واپس لے لئی تے احسان
قیامت تک اللہ دا قرآن پڑھو. ترجمہ یہی ہے. اللہ فرماتا ہے میں یار دیتا ہے احسان کیتا ہے تے جے دے کے واپس ہی لے لیا ہے تے احسان تے نہ رہ گیا. جے قرآن دی آیت وچ مننا ہے تے قیامت تک تینوں نبی نو زندہ بھی مننا پوے گا. میرے نبی دی نبوت قیامت تک مننی پوے گی. زندہ و جاوید بھی تے قیامت تک میرے نبی دی نبوت بھی مننی پوے گی. اللہ فرمایا میں مومنہ تے احسان کیتا ہے. مومن ہی کیوں آکھے ہے؟ میں لڑاؤں نہیں آیا پر عقیدہ بیان کرنا میرا حق بنتا ہے. ایک پارٹی آئی کہنے کہ جی اسی مومن ہاں. میں کہا تواڈے کو کی دلیل ہے؟ ستن چوکیاں دے ویکھو جی گٹیاں تے اوتے رکھی ہے. میں کہا ستن اچھی ہوے تے بندہ مومن نہیں بندا. آخر مومن کون ہے؟ میں کہا اللہ قرآن چاہتا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم. مومن ہوے جڑا نبی نو جان تو نیڑے منے. جڑا نبی نو جان تو بہت نیڑے او مومن ہے. ماننا اگو نہیں چونکہ چنانچہ بات یہ. میں کہا چونکہ چنانچہ نہیں منہ بند کر. تیریاں کتاباں چ لکھے نبی دی عزت بڑے بھرا نہیں کرنی چاہیے. تیریاں کتاباں چ لکھے نماز وچ نبی دا خیال آوے تے نماز ٹوٹ جاندی ہے. میں کہا دفع ہو جا تو مومن نہیں. دوجی پارٹی ہے جی اسی مومن ہاں. میں کہا تواڈے کو کی دلیل ہے؟ کانڈ تو کپڑا چوک کہندے مار مار جنجیراں ساری کانڈ پوٹ نہیں اجے بھی مومن نہیں. میں کہا جی کانڈ پوٹیا بندہ مومن نہیں بندا. قرآن آندا مومن ہوے جڑا نبی نو جان تو نیڑے مننے. اگے تسی نبی دی گل کردے ہو اسی تے علی نو بھی جان تو نیڑے مننے ہاں. میں کہا قرآن دی اگلی آیت پڑھو وا ازواجہ امہاتہم. اللہ فرماندا مومن ہوے جڑا نبی دیاں بیویاں نو ماواں مننے. نبی دیاں بیویاں نو ماواں مننے. ماں مننے اگو نہیں چونکہ چنانچہ. میں کہا چونکہ چنانچہ نہیں. تسیں اما عائشہ صدیقہ دے بارے بک بک کیتی ہے. دفع ہو جاؤ. تسی بھی مومن نہیں. سنیو مقدرہ تے نار کریا کرو. نبی نو جان تو نیڑے بھی اسی ماننے ہیں. نبی دیاں بیویاں نو ماواں بھی اسی ماننے ہیں. نبی نو جان تو نیڑے بھی تے نبی دیاں بیویاں نو ماواں بھی. تے اللہ فرماتا ہے میں مومنہ تے احسان کیتا ہے. تے مومن دی تعریف ہی ہے جڑا نبی نو جان تو نیڑے مننے نبی دیاں بیویاں نو ماواں مننے. وہ سارا کردار سنی کولے. پتہ لگا جڑا نبی دے کے اللہ احسان کیتا ہے کسے بگانے تے نہیں کیتا. رب سنیاں تے کیتا ہے. تے جشن بھی سنیاں ہی منانے نے. جشن بھی نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. اللہ احسان مومنہ تے کیتا ہے. تے مومنہ گلیاں سجا لیاں, محلے سجا لے, سٹیج سجا لے, سید بنا لے, لنگر پکا لیا. تے کون ہے دیوالی دے غلام کہہ رہے چاند چڑھ آیا منا دے. یار مومنہ مومنہ کہنے چاند چڑھ آیا مینا دے لال دا. چاند چڑھ آیا مینا دے لال دا. اللہ فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی. چاند چڑھ آیا مینا دے لال دا. چاند چڑھ آیا مینا دے لال دا. اللہ فرماتا ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین. چاند چڑھ آیا مینا دے لال دا. چاند چڑھ آیا مینا دے لال دا. اللہ فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. چاند چڑھ آیا مینا دے لال دا. چاند چڑھ آیا مینا دے لال دا. کوئی سونا نہیں سونے دے نال دا. کوئی سونا نہیں سونے دے نال دا. کون ہے دے بالی دے غلام آیا تینوں میں دساں. میرا تے تیرا نبی ماں دی گودی دے اندر آیا. کملی والے دا میلاد ہویا تے کنا کنا نو چاہ چڑھیا. ایران دا آتش کدا ہے. ایران دی آتش کدے چ آگ بال کے لوگ آگ دی پوجا کر رہے ہیں. 1000 سال گزر گیا ہے. دنے بھی آگ بل دی ہے راتی بھی آگ بل دی ہے.
لوگ اگ دے سامنے بہ کے اودی پوجا کر رہے نے جس رات کملی والے اپنی ماں سیدہ آمینہ دی گودی چ ہے لوگ اگ دی پوجا پہ کر دے نے اگ بجھ گئی ہے اگ بجھ گئی ہے اگ بجھ گئی ہے انہاں نجومیاں نو بلا کے پوچھیا دسو کی ہویا 1000 سال تو اگ بال کے اسی اگ دے سامنے بیٹھ کے یہ پوجا کرنے آج اچانک اگ کیوں بجھ گئی ہے نجومی متھا تے سر پھڑ کے بہ گئے تے نجومی کہہ لگے توانوں نہیں پتا آج چاند چڑھی آیا مینا دے لال دا چاند چڑھی آیا مینا دے لال دا کونے دے والی دے غلامہ تینوں میں دسدا جاواں تیری تے میری عزت ساڈے اعمال دی وجہ تو نہیں آمینہ دے لال دی وجہ تو ہے تیری تے میری عزت ساڈے اعمال دی وجہ تو نہیں کیتی جا رہی اج ساڈی عزت سلامت ہے ساڈی عزت آمینہ دے لال دی وجہ تو کیتی جا رہی پچھلیاں قوماں گناہ کر دیاں نے جے نکا گناہ کر دیا انہاں دے دیوار تے لکھیا جانا جے بڑا گناہ کرن انہاں دے متھے تے لکھیا جاوے پچھلیاں قوماں دا اصول ہے انہاں دے کپڑے نو پلیتی لگ دے کپڑا کٹیا جاندا انہاں دے جسم نو پلیتی لگ دے جسم کٹیا جاندا میرے تے تیرے نبی دی وجہ تو جے ساڈے کپڑے نو پلیتی لگ جائے یا اللہ پچھلیاں قوماں دے کپڑے نو پلیتی لگ دے کپڑا کٹیا جاندے جسم تے پلیتی لگ دے جسم کٹیا جاندے ربا مولوی آقب دے جسم تے پلیتی لگ گئی ہے یا اللہ جسم کٹا آواز قدرت آئی جسم نہیں کٹنا اتے پانی بہا جسم پاک کر دیواں گا یا اللہ پچھلیاں قوماں دے جسم کٹ نہیں آ رہیاں جدو ساڈی باری آئی پانی دے نال پاک کیوں کی تئی آواز قدرت آئی اونا دا سائیں اور تواڈا سائیں اور اونا دا سائیں اور تواڈا سائیں اور اونا دا مالک اور تواڈا مالک اور تواڈے گناہاں ول ویکھاں یا اپنے یار دی یاری ول ویکھاں پتہ لگا کہ تیری تے میری عزت کیتی جا رہی ساڈے اعمال دی وجہ تو نہیں کیتی جا رہی آمینہ دے لال دی وجہ تو کیتی جا رہی جے سویرے کو خشک مولوی آ کے میلاد چوک والے نو آکھے راتی ایڈا جلسہ کیوں کرایا جے اینے غلامان بلا کے نات خانان بلا کے ساری رات پیسے کیوں دے رہے ہو انیاں لیٹا کیوں لائیاں تے میں میلاد چوک دی ساری کمیٹی نو کہہ رہا اس خشک مولوی نو جواب دے کے آکھیا جے منہ بند کر لے تینوں نہیں پتا چاند چڑھ آیا مینا دے لال دا چاند چڑھ آیا مینا دے لال دا کوئی سونا نہیں سونے دے لال دا کوئی سونا نہیں سونے دے نعرہ تکبیر نعرہ رسالت ہاتھ بلند کر کے سرکار کی آمد سرکار کی آمد سرکار کی آمد نعرہ رسالت توجہ ہے لبیک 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 یا رسول اللہ سبحان اللہ توجہ اگر زندہ باد زندہ تیری میری عزت ساڑھے عمال دی وجہ تو نہیں جے ساڑھی عزت ہے تے آمینہ دے بولو بولو آمینہ دے
میں بلا تشبیہ و تمثیل کہہ رہا پیران اوزان تشریف فرمانے پچھلیاں قوماں گناہ کرن جے بندہ راتی زنا کرے تے صبح اٹھدے تے متھے تے لکھیا ہوندا ہے اے فلانا بندہ زانی ہے گلی چ جاندا پتہ لگ جاندا ہے یا اللہ 6 سال دی بچی دی عزت لوٹن والا مسلمان ہے موٹر وے تے کسے دی دھی دی عزت لوٹن والا مسلمان ہے یا اللہ زنا کیتا ہے شکل نہیں بدلی متھے تے نہیں لکھیا پر میں کیویں لکھاں انہاں دا سائیں ہو رہے تہاڈا سائیں ہو رہے میں تواڈے گناہ ویکھاں کہ یار دی یاری ویکھاں اگر عزت ہے تے آمینہ دے لال دی وجہ تو تے یار جدی وجہ تو تیری تے میری عزت ہے پھر اسی اس ماہی دا میلاد نہ منائیے تے کی کریے میرے نبی آئے دکھیاں دے دکھ دور ہو گئے کملی والے آئے بے سہاریاں نو سہارا مل گیا بے چاریاں نو چارہ مل گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد باعث برکت باعث رحمت بن گئی اللہ کریم نے فضل تے رحمت بنا کے نبی پاک نو بھیجیا وہ آندے نے سیاہ قومہ تے بھی وسے تے سائیں اپنا ہی سونا لگ رہا ہے پیر اپنا ہی سونا لگ رہا ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ تعالی علیہ آپ ایک ادب دے مرکز دا نام ہے ادب دا مرکز حضرت پیر جماعت علی شاہ صاحب حضور دے روزہ پاک میں کتنا پیار کرتے ہیں آپ نے مدینہ پاک ایک جماعت منزل بنائی تے پتہ اوتھے کی کرتے ہیں اوتھے جڑے حضور دے پرونے جاندے نے نا انہاں نوں کھانا کھلاندے نے تے پیر جماعت علی شاہ صاحب اودوں امیر سن جدوں عرب والے غریب سن اے بابا اودوں بھی امیر سی آج بھی جماعت منزل مدینہ پاک موجود ہے تے مولوی یعقوب نوں شرف حاصل ہے کہ 2 بار جا کے مدینے جماعت منزل بھی تقریر کر کے آیا ہے میں 2 بار جماعت منزل تقریر کی تھی یہ مدینہ طیبہ جماعت منزل موجود ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ تعالی علیہ آپ جماعت منزل سے نکلے تو مدینہ پاک نبی پاک علیہ السلام دے نا روزہ پاک پل جا رہے تے ایک چھوٹا جا بچہ جڑا سرکار دے گنبد دے سائے تے کھلوتا سامنے تے حضور دے روزے ول ویکھ کے کہندا انا ضعیفک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے جگ دے یتیم پالن والے یتیم تیرے بوہے پرونا بن کے آئے ہیں اج 3 دیہاڑے گزر کے کملی والے میں کچھ نہیں کھادا کہ بچہ رو رو کے نا نبی پاک نو اپنی عرضاں سنا رہا تے حضرت پیر جماعت علی شاہ صاحب بچے دے قریب گئے تے جا کے نا بچے نو پکڑ کے سینے لایا تے سینے لا کے نا جماعت منزل لے کے آئے تے لیا کے بچے دے سامنے کھانا رکھیا تے بچہ کھانا کھانا لگ پیا 2-3 لقمے کھاتے تے پیرا فرمایا بچہ جاننا میں کون ہاں تے بچہ سی کہنے لگا بابا جی نہیں فرمایا میرا نام سید جماعت علی شاہ میں جماعت علی ہاں تے میں پاکستان تو آیا تے میں پیر ہاں بچہ کہنے لگا بابا جی پھر فرمایا لوگ میری بڑی عزت کر دیں تے بچیا میں ارادہ کیتا کہ میں تینوں پاکستان نال لے جانا جتھے لوگ میرا حیا کردے نال تیرا بھی کرن گے پان نو جُتی دیواں گا پان نو کپڑے دیواں گا تے کھان نو روٹی بھی دیواں گا بچے نے اینی گل سنی تے روٹی دا لقمہ اوتھی رکھیا تے حضرت پیر جماعت علی شاہ صاحب دا ہاتھ پکڑیا کون ہے دیوالی دے غلاموں بچہ لے کے مسجد نبوی دے اندر آیا نبی کریم دے روزے دے سامنے کھلار کے کہنے لگا بابا جی مینوں روٹی بھی دیو گے بابا جی پان نو کپڑے بھی دیو گے جُتی بھی دیو گے بابا جی رہن واسطے مکان بھی دیو گے سامنے نگاہ مارو کملی والے دا روزہ بھی دیو گے جدوں اینی گل کیتی پیر جماعت علی شاہ دیاں اکھاں چ اتھرو آ گئے تے بچے نو پھڑ کے سینے لا لیا سینے لا کے فرمان لگے جے نبی دا روزہ پاکستان لبدا میں ایڈی دور کی لین آنا سی تے بچہ یہ کر کے ہاتھ جوڑ کے کھلو گیا تے رو کے کہتا شادی میں امی بغیر رہ لواں گا میں ابو بغیر رہ لواں گا میں جتیاں بغیر تے کپڑیاں بغیر گزارا کر لواں گا شادی میں بھوکا سو جایا کراں گا مینوں پاکستان نہ کھڑیو مدینے والے باج میرا گزارا ہی کوئی مینوں مدینے ہی رہن دیو میں بھوکا سو لواں گا میں روٹی تو بغیر رہ لواں گا میں کپڑیاں تو بغیر رہ لواں گا پر کملی والے بغیر میرا گزارا اے ادب دا مرکز سی پیر جماعت علی شاہ صاحب بچے نو سینے لا کے فرماندے نے پترا جے تیرا گزارا نہیں تے جماعت علی دا گزارا کدوں کملی والے بغیر ہوندا ہے تے پیراں دی گلی دا ایڈا ادب کرنا چورا شریف تو فیض یافتہ تے ایک دن اثر دا ویلا تے ماں روٹیاں پئی پکاوے تے ماں دے قریب بیٹھ کے کہندے نے ماں جی جے تسی اجازت دیو تے میں چورا شریف جا کے پیراں نو مل لاواں ماں کہنے لگی وے جماعت علی میں روٹی پکانی ہے تے روٹی پک جائے گی تے روٹی کھا کے چلا جائے گی اما جی جے میں روٹی کھا لگ میں تے دیر ہو جائے گی تسی اجازت دیو تے میں مل لاواں
تے حضرت پیر جماعت علی شاہ صاحب چل کے چورا شریف پہنچے تے پیران دے سامنے بیٹھ کے نا گلاں باتاں پہ کر دیں تے پیر بھی سید ہے مرید بھی سید ہے تے ہن پیر تے مرید دا پیار دیکھو کیسا حضرت پیر جماعت علی شاہ صاحب سامنے بیٹھے تے چورا شریف دے تاجدار فرمان لگے شاہ جی بھوک تے لگی ہونی ماں کو اجازت لئی سی نا تے ماں روٹی بھی بناتی سی شاہ جی بھوک لگی ہے عرض کیتی لجپالا بھوک تے لگی ہے تے چورا شریف ایک نال ہے جنوں کسی کیا جاندا ہے کون ہے دیوانی دے غلاموں جدوں اینی گل کیتی چورا شریف دے تاجدار نے اپنی بغل چوں دو گرم گرم روٹیاں کڈیاں تے روٹیاں کڈ کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرمانے میں روٹی کھاواں نالے کسی دے نالے دا پانی پیوی جا رہا تے نالے میں پیا سوچنا چولہا ایتھے کوئی نہیں تندور ایتھے کوئی نہیں اے گرم گرم روٹیاں کتوں آ گئیاں ادھروں چورا شریف دے تاجدار بھی آ گئے تے کانڈ تے ہاتھ رکھ کے فرما لگے شاہ جی سوچی نہ پو چپ کر کے کھائی جاؤ ماں دیاں پک دیاں چھاڑے آئے سو میں او کوئی لے شہنشاہ چورا شریف شہنشاہ چورا شریف واہ واہ کیا بات کیا بات جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ کے آئے سو اے او چورے والا بابا ہے اے او پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری میں کیڑی بات عرض کراں بار بار وعدہ خلافی چنگی نہیں ہوندی اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے میں ایک شعر پڑھ دیا تاکہ بھائی جماعت علی بھی ناراض نہ ہوئے میرے کملی والڑیا میرے مرن پہ آ جاویں کملی والڑیا میرے مرن تے آ جاویں اکھاں تاڑے لگیاں نے دیدار کرا جاویں روح نکل کے ٹر گئی ہے اکھاں پھر بھی کھلیاں میں روح نکل کے ٹر گئی ہے اکھاں پھر بھی کھلیاں نے مر کے بھی تک دیاں نے ایک جھلک بکھا جاویں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں تیرے ناتوں عاقب صدقے پاویں خیراں دیدار دیاں تے میری قبر نو لجپالا گلزار بنا جاویں صدا و صدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ چلو جی بولو سبحان اللہ ان 30 تاریخ نو بھی ایتھے نال ہی ہونا ہے سامنے فلکس لگی ہے تے چلو باقی دیاں کسنا انشاءاللہ 3 نو کرنا گے معراج شریف دی رات نبی پاک دی سواری لا مکانہ ول جا رہی جنت سجی تے حوراں سجیاں حوراں دی سردار نے ساریاں حوراں نو اکٹھیاں کیتا تے کہندی ہے کملی والا معراج تے آ رہے ہے چلو سرکار دا استقبال کریے تے نالے حضور دے سہرے پڑھیے تے حوراں دی سردار ساریاں حوراں نو لے کے کہندی آؤ ساریاں حوراں دی نبی دا رل مل اجن یار ساریاں کہنے آؤ ساریاں حوراں دی نبی دا رل مل سیرا گائیے اتو رات معراج دیے
کملی والے دی زیارت پائیے آنا رب دا اج مہمان سیو کل نبیاں دا سلطان سیو نہیں آنا رب دا اج مہمان سیو کل نبیاں دا سلطان سیو نو سدے رب رہے مان سیو چلو کرن سلامی جائیے آؤ ساریاں حورانی نبی داران مل سے لگائیے اللہ پاک نے عرش سجائے نے تار جنت دیکھلوائے نے اللہ پاک نے عرش سجائے نے تار جنت دیکھلوائے نے آج عرش تے احمد آئے نے آج جو منگیے سو پائیے آؤ ساریاں حورانی نبی داران مل سے لگائیے او آج اسبار پورا کیے او تے سیر تے تاج لاؤلا کیے نیو آج اسبار پورا کیے او تے سیر تے تاج لاؤلا کیے او دے کوثر دا ساکیے نیو دے کوثر دا ساکیے نیو دے کوثر دا ساکیے چلو چل کے پیاس بجھائیے آؤ ساریاں حورانی نبی داران مل سے لگائیے رات معراج دیے کملی والے دی زیارت پائیے صدا و صدا ربے تیرا دوبارہ